بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا ذالک الفضل من اللہ وکفی باللہ علیما ومن یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم اور جیڑا مسلمان اللہ دے رسول دی پیروی کرے گا اطاعت کرے گا مع الذین انعم اللہ علیہم من النبیین او کل قیامت دے دن نبیاں دے نال جنت دے اندر ہوئے گا والصدیقین والشہداء والصالحین او جنت دے اندر حضرت ابو بکر دے نال ہوئے گا شہیداں دے نال ہوئے گا نیک لوگاں دے نال ہوئے گا وحسن اولئک رفیقا اور ان لوگاں دا کتنا ہی اچھا ساتھ ہوئے گا ذالک الفضل من اللہ اے اللہ دا فضل ہوئے گا وکفی باللہ علیما اور کافی ہے اللہ جانن والا صدق اللہ العلی العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے نے درود و سلام آقا دو جہاں شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے نے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم البرکت اور پر حکمت کتاب دا پارہ 5واں سورت دا نام سورہ نساء سورہ نساء دی 69 اور 70 نمبر آیت کریمہ اور ادا ترجمہ عام فہم زبان دے اندر تواڈے گوش گزار کیتا ہے اللہ کو دعا ہے کہ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نوں اے دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے جنت دے اندر
بڑیاں بڑیاں نعمتاں ہون گیاں۔ حدیث پاک دے اندر موجود ہے وَلَا عَيْنٌ رَأَتْ وَلَا أُذُنٌ سَمِعَتْ وَلَا خَطَرَ عَلَى قَلْبِ بشر، کہ اتنیاں بڑیاں، اتنیاں لذیذ، اتنیاں مزیدار، اتنی اعلیٰ نعمتاں ہون گیاں کہ کسے کان نے سنیا نہیں، کسے آنکھ نے ویکھیا نہیں، اور کسے دے دل و دماغ اندر او کھٹگیاں نہیں۔ اور میں سمجھنا کہ جنت دے اندر بڑیاں بڑیاں نعمتاں ہون، مگر آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسی نعمت کوئی نہیں۔ وہ کیڑے خوش نصیب ہون گے اور کیڑا انسان مسلمان و عمل کرے، اللہ جنت دے اندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ساتھ عطا کر دے۔ اس مختصر جے وقت دے اندر قرآن اور حدیث پاک دے اندروں بیان کرن دی کوشش کران گا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ جنت دے 100 درجے نے اور ہر درجہ او دا فاصلہ جس طرح زمین و آسمان دا خلائے، اور علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھا ہے کہ اے سفر زمین و آسمان دا 500 سال دا سفر بندا ہے، اور جنت دے درجیاں دے اندر اتنا فاصلہ ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ اپنے گھر وچ بیٹھے نے، بڑے خوشباش نے، اچانک اپنی موت یاد آئی کہ دنیا تو اساں چلے جانا ہے، اور آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات یاد آئی، اور ذہن اندر ایک خیال آیا کہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام جنت دے اندر بڑے اعلیٰ درجات، بڑیاں بلندیاں دے ہون گے، اور دنیا دے اتے جنوں اسی پریشان ہونے بے قرار ہونے آوازار ہونے، اسی مسجد نبی اندر ہونے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنے، ساڑیاں ساریاں پریشانیاں ختم ہو جاندیاں۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بڑا خوبصورت بنایا ہے، اخلاق دے بڑے اعلیٰ، گفتار دے بڑے اعلیٰ، آپ دے ہونٹ بڑے اعلیٰ، آپ دے دند مبارک بڑے اعلیٰ۔ پنجابی دا شاعر ہے، آپ دے دندان مبارک دی، آپ دے نک دی، آپ دے چہرہ پر انوار دا نقشہ کھچ دا ہے۔
آندہ میں صدقے نورانی دند نے میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے کھڑ کھڑنا کہہ کے لاونا بس تھوڑا جہائی مسکراونا جے تیرے تبسم آ گیا جے تیرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اتنے خوبصورت نے آپ اتنے خوبصیرت نے صحابہ عرض کردے نے جدوں اسی پریشان ہونے آئے اسی تواڈا چہرہ پر انوار ویکھ لینے آئے ساڈیاں پریشانیاں دور ہو جاندیاں نے اللہ دے نبی جی اے بیان فرماؤنا اللہ توانو جنتاں جو اعلیٰ مقام عطا کر دیں گے سانو اگر جنت مل بھی گئی تے تواڈی ساڈی ملاقات نہیں نہ ہوئے گی ساڈیاں پریشانیاں کیویں دور ہو جان گیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام حال خاموشی نے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ رب العالمین نے اس پروانے نے اے اظہار کیتا نا کہ اللہ دے نبی جی اسی جنتاں دے اندر تواڈے زیارتاں کیویں کرانگے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جیڑا اللہ دی اطاعت کرے گا جیڑا میرا پیارے پیغمبر علیہ السلام نی اطاعت و فرما برداری کردہ جائے گا محبتہ کردہ جائے گا آپ دی اتباع کردہ جائے گا آپ دی پیروی کردہ جائے گا اللہ انہوں لبے گا کی اللہ فرماندے نے وَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ اللہ نے اپنے نبیاں دے نعمتاں دیاں بارشاں کر دیتیاں نے جیڑا بندہ اللہ دے رسول دی اطاعت کرے گا اللہ جنت جے انہوں نبی پاک دا ساتھ عطا کر دے گا أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين او جنت دے اندر صحابہ کرام دے نال ہوئے گا او جنت دے اندر شہداء دے نال ہوئے گا او جنت دے اندر اولیاء الرحمن دے نال ہوئے گا تے اللہ آپ بھی فرمان دینے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا انہاں نبیاں تے صدیقاں دا ساتھ صحابہ کرام دا ساتھ شہداء دا ساتھ ہوئے گا اولیاء الرحمن دا ساتھ ہوئے گا نیک لوگاں دے نال ہوئے گا اور انہاں لوگاں دا ساتھ کتنا ہی اچھا ہوئے گا اللہ فرمان دینے ذالک الفضل من اللہ وکفا باللہ علیم
جیڑا بندے نو اللہ دے نبی دا ساتھ مل جائے گا، صدیقین دا ساتھ مل جائے گا، سچے لوگاں دا ساتھ مل جائے گا، صحابہ کرام دا ساتھ مل جائے گا، اولیاء الرحمن دا ساتھ مل جائے گا، شہیدان دا ساتھ مل جائے گا۔ اے اللہ دا فضل تے اللہ دیاں رحمتاں ہون گیاں۔ اللہ فرماندے نے وَقَفَا بِاللَّهِ عَلِيمًا، تے اللہ تواڈیاں نیتاں نو وی جاندا ہے نا۔ مسلم شریف اندر حدیث پاک موجود ہے، حضرت ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نیاں آپ دیاں ہر ویلے خدمتاں کردے رہندے نے، وضو دا پانی لے آ کے رکھ دیتا ہے، وہ نماز دا ٹائم ہوئے اللہ دے نبی نو وضو کروا رہے نے، مسواک لے آ کے دے رہے نے، آپ دے جوتے مبارک صدے کر رہے نے، ہر ویلے آپ دیاں خدمتاں دے اندر رہندے نے نا۔ ایک دن رات دا ٹائم ہے، اللہ دے نبی علیہ السلام اللہ کولوں دعا کرن لگے نے، تے آپ فرماندے نے اے ربیہ مانگ کی مانگنا ہے؟ اے ربیہ میں دعا کر لگا ہوں، مانگنا کی مانگنا ہے؟ میں اللہ کو دعا کر اللہ تینوں عطا کر دے وے۔ اگر ساڑھے ورگا کوئی ہندہ آندہ اللہ دے نبی علیہ السلام کوئی پڑاٹ کوئی زمین دے ٹکڑے لب جان، کوئی بینک بیلنس لب جائے، کوئی کاروبار اعلیٰ قسم دا بن جائے، کوئی فیکٹریاں دو فیکٹریاں مل جان، پر میں صدقے جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اونا دی نظر ٹھہریے تے جنت نہیں ٹھہری، بلکہ اعلان کر دینے آندے نے مرافقتک فی الجنہ۔ اللہ دے نبی اگر دعا کرن لگے ہو تے دعا کرو اللہ منو جنت تواڈا ساتھ عطا کر دے وے۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے میں دعا کروں گا اللہ قبول بھی کر لوے گا، مگر اے ربیہ ایک گل یاد رکھنا، فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، اے ربیہ نفل نماز زیادہ پڑھیا کر، اللہ جنت تینوں میرا ساتھ عطا فرما دے گا۔ ساڈا عالم کی ہے، سلام پھیری اٹھ کے نس گئے، جوتی کچھے لائی، نہ اللہ دا ذکر کیتا، نہ سنتا پڑھیا، ساڈا ذہن پتہ کی بن گیا ہے کہ اللہ نے فرضاں دا ہی پوچھنا ہے نا، تے اطیعوا اللہ و اطیعوا رسول کتھے گیا؟ اللہ دے نبی علیہ السلام آپ فرماندے نے چیڑا بندہ فرضہ تو علاوہ 12 رکھنا پڑے گا اللہ جنت دا داخلہ عطا کر دے۔ دوسری حدیث پاک دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر سنتاں دے اندر کمی رہ گئی ہے اللہ نفلاں چو کٹ کے سنتاں دی کمی پوری کر دے گا، اگر فرضاں چ کمی رہ گئی ہے اللہ سنتاں چو کٹ کے نفل پورے کر دے گا۔ ساڑھے تے فرض ہی انج لنگ جاندے نے، شیطان ادھروں وسوسہ پاندا ہے ادھروں پاندا ہے، یاد کرواندہ ہے اللہ فلانا کام نہیں کرنا، ایتھے آگے انج نمازاں پڑھنا ہے، ایتھوں کی لبڑے ہی فلانے پاسے جا اینا فائدہ ہوئے گا، اینا فائدہ ہوئے گا۔ ساڑھے دے فرضاں جی کمی ہے، پھر بھی اسی بڑا تیر مارنے ایسا فرض پڑھ لیں جناب چلیے بس۔ اللہ ذکر کرن دی توفیق عطا فرمائے، اللہ دعا کرن دی توفیق عطا فرمائے، اللہ سنتا اور نفل پڑھن دی توفیق عطا فرمائے۔
نفلان دے فائدے کنے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے مسند احمد دے اندر حدیث پاک موجود ہے حدیث پاک دے الفاظ نوٹ فرمانا ہے اللہ دے پاک پیغمبر اپنی زبان نبوت اندروں فرما رہے ہیں او زبان نبوت ہے او زبان مبارک ہے جس زبان دیاں گرنٹیاں اللہ رب العالمین نے آپ دیتیاں نے اللہ فرمان دینے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى کوئی امام بول دے تے اپنی مرضی نال بول دے کوئی ولی بول دے تے اپنی مرضی نال بول دے کوئی پیر بول دے تے اپنی مرضی نال بول دے کوئی حاجی بول دے تے اپنی مرضی نال بول دے مگر اللہ فرماندے نے میرے پیارے پیغمبر اونی دیر تک بول دے نہیں جنی دیر تک میں بلاندہ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے علیکم بقیام اللیل فَإِنَّهُ دَعَبَ الصَّالِحِينَ اے میرے صحابہ قیامت تک دے آن والے مسلمانوں سن لو علیکم بقیام اللیل وَدَعَبَ الصَّالِحِينَ نفل لازمی پڑھیا کرو اے نیک لوگاں دی عادت ہے نفل پڑھنا نیک لوگاں دا معمول ہے پتہ چلدا ہے نفل پڑھو گے اللہ تانوں بھی نیکاں چ پا دے اللہ دے پاک پیغمبر فرمان دینے علیکم بقیام اللیل ودعب الصالحین اللہ نفل پڑھیں گے اللہ دے پاک پیغمبر نفل پڑھیں گے فائدے کی ہونگے اللہ دے نبی علیہ السلام نے 4 فائدے بیان فرمائے نے پہلا فائدہ کیے اللہ دے پاک پیغمبر فرمان دینے وَهُوَ قُرْبَةٌ إِلَىٰ رَبِّكُمْ جدو نفل پڑھو گے تسی اللہ دے قریب ہو جاؤ گے نفل بندہ پڑھے اللہ اپنا ولی بنا رہا ہے اور دوسرا فائدہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے وَمِنْ آتو عَنِ الْعِسْمِ جدو نفل پڑھو گے گناہاں تو رک جاؤ گے 2 فائدے ہو گئے تیسرا فائدہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے وَتُكَفِّرُ السَّيِّئَاتِ اللہ تواڈے گناہاں نو مٹا دے گا چوتھا فائدہ جدو انسان مسلمان نفل پڑھے گا وَمَدْرَدَةُ لِلدَّاءِ عَنِ الْجَسَدِ جدو نفل پڑھو گے اللہ جسم دیاں بیماریاں ختم کر دے گا اسی بیمار ہوئیے تھے اسی فرض بھی چھڑ جانا اللہ ماشاءاللہ بندہ بیمار ہوئے نفل پڑھے اے میری تو آڈی گرنٹی نہیں اے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گرنٹی ہے اللہ بیماریاں دور کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا جنت دے اندر ساتھ جائی دا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے ہیں من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جڑا بندہ میری سنت نال پیار کرے گا انہیں اللہ دے نبی نال پیار کیتا
اللہ دے نبی فرماندے نے جن نے میرے نال پیار کیتا کان مایا فی الجنہ جی میں اے دو انگلیاں نے او جنت دے اندر میرے نال ہوئے گا۔ اس حدیث پاک دا ترجمہ کہ جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبتاں کرے گا، جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرے گا، جیڑا آپ دے پیچھے چلے گا تے شاعر اپنی محبت دا اظہار کردا ہے۔ اس حدیث پاک دا ترجمہ انج کردا ہے آندا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ جس نبی دے بڑائی ہاتھ نات اپنی گل کات اپنی تے گل ساتھ اپنی بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا۔ جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ کوئی 70 دیاں مار کے دوبارے آمدہ کوئی 70 دیاں مار کے دوبارے آمدہ پڑھ کے کلمہ او عزتاں اجیاں پامدہ جبریل او دی شکل دا اتار ہو گیا۔ جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ جیڑا اللہ دے نبی علیہ السلام نہ محبتاں کرے گا، جیڑا اطاعت و فرما برداری کرے گا، جی میں آمنہ دلال علیہ السلام نے جس طرح نماز پڑھی ہے جنیاں سنتاں اے دے اندر نے ساریاں سنتاں دے نال نماز پڑھ دے ٹھہر ٹھہر کے نماز پڑھ دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے صلو کما رأیتمونی اصلی، میرے صحابہ رہندی دنیا تک دے آن والے مسلمان نماز انج پڑھے آجے جی میں منو پڑھ دیاں نو بیخ رہے ہو۔ صحابہ کرام نے نماز پڑھ کے بہائی محبت دا عالم ہے وے کوئی جو کہندہ روے۔ جیڑا بندہ سنت نہیں چھڑے گا سنت نال محبت کرے گا اللہ جنت نبی پاک دا ساتھ عطا کر دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے جن نے میرے نال پیار کیتا اللہ رب العالمین جنت دے اندر میرا ساتھ عطا فرما دیں گے۔ اور دوسری حدیث پاک دے اندر موجود ہے، حدیث پاک دے الفاظ نوٹ فرمانا من آل جاریتین حتی تبلغا جا یوم القیامتی آنا وہو زمہ ای اصابعہو۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرمان دینے جن نے دو بیٹیاں دی پرورش کی ہے، دو بیٹیاں پالیاں نے، بیٹیاں نال محبتاں کی نے، او جوان ہو گئیاں نے، او نہ دی شادی کر دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جا یوم القیامت
آنا واہو زم اصابعہو او جنت دے اندر جی میں اے دو انگلانے او میرے نال ہوئے گا۔ اور دوسری حدیث پاک دے الفاظ نوٹ فرمانا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من کان لہو ثلاث بنات، اللہ نے جنہوں 3 بیٹیاں عطا کی دیاں نے فصبر علیہن او دیتے صبر کر دائے، اے نہیں کہ اے اللہ دے شکوے شروع کر دیتے۔ اللہ 10 بیٹیاں بھی دے وے، اللہ دا شکوہ کرنا۔ جاؤ اونا نو پوچھو جنہ کو اولاد کوئی نہیں تے قبران دے او ٹکرا مار دے پھر دینے، شرک کر دے پھر دینے کہ ربا منڈا نہیں تے کڑی دے دے، اللہ بیٹا نہیں تے بیٹی عطا کر دے۔ بیٹیاں پیدا ہون تے منہ کالے سیاہ ہوندے نے، کنہ دے جیڑے کافر سن۔ مسلمان دا منہ کالا ہوندا، مسلمان پریشان ہوندا، مسلمان مایوس ہوندا، کیوں؟ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ جدوں کافراں نوں دسیا جاندا اللہ نے بیٹی عطا کی دی، انہاں دے چہرے سیاہ ہو جاندے، غصے نال پر جاندے۔ اللہ رب العالمین نے نقشہ کھچے ہے یَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُنٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ ان قوم کو لو منہ چھپاندہ پھر دے کہ میرے حل بیٹی آ گئی ہے، چھپدہ پھر دے۔ ام یدسہو فی التراب، یا زمین دے اندر زندہ ہی گڑ دے وے۔ اے کافران دا وطیرہ ہے، مسلمان دا وطیرہ ہو سکتا۔ اللہ دے پاک پیغمبر فرمان دینے من کان لہو ثلاث بنات فصبر علیہن وَأَطْعَمَهُنَّ وَسَقَاهُنَّ۔ اللہ دے پاک پیغمبر فرمان دینے بیٹیاں دے صبر کر دے، اچھا کھانا کھوان دے، اچھا پانی پلان دے، اچھے کپڑے پہنان دے، جی میں مڑیاں دی گل سن دے، انجی بیٹیاں نال محبت کر دائے کُنَّ لَهُ حِجَابًا مِّنَ النَّارِ۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ انہوں جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا کر دے گا۔ پتہ یہ چلیا کہ جیڑا اللہ تے اللہ دے رسول علیہ السلام دی اطاعت کرے گا اور جنت نبی پاک دے نال ہوئے گا۔ اور دوسرا اللہ دے پاک پیغمبر فرمان دینے جیڑا میرے نال محبت کرے گا، تسی آکھو کہ نبی پاک چلے گئے نہیں، ان محبت کی میں کرنی ہے؟ آپ دیاں سنتہ موجود ہیں، آپ دیاں سنتہ، آپ دے کپڑے، آپ نے کپڑے کنج پہننے نے، ٹکھنے تو شلوار پینٹ پجامہ اتے رکھے ہیں، آپ دی سنت ہے، آپ نے داڑھی مبارک رکھی، وہ لوگ گلہ کرنا لے کر دینے، مگر یہ سن دے پیا، یہ گلہ سنن دی وجہ تو نبی پاک نال محبت کرن دی وجہ تو اللہ کل قیامت دے دن انہوں جنت دا داخلہ عطا کر۔
اور تیسرا کام میں وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین والشہداء، جیڑا فیکٹری والا ہے، جیڑا دکاندار ہے، جیڑا مزدور ہے، جیڑا تاجر ہے، جیڑا بھی کاروبار کرنے والا ہے، اپنے کاروبار اندر ہیرا پھیری نہیں کردا، امانت دار ہے۔ کل قیامت دے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ساتھ جنت وچ ہوئے گا۔ اور چوتھا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے الا اخبرکم باحبکم الی اقربکم منی مجلسا یوم القیامہ، میری مجلس دے اندر قیامت والے دن جنت دے اندر میرے نال او ہوئے گا احسنکم اخلاق، جدی زبان اچھی ہوئے گی اخلاق اچھا ہوئے گا۔ اخلاق بہترین ہوئے دنیا دے اتے کل جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ہوئے۔ اور پنجواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انا وکافل الیتیم بالجنت کہاتین، یتیم دی کفالت کرنے والا، یتیم نال محبتاں کرنے والا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ یتیم دے سر دے شفقت محبت نال ہاتھ پھیر دے، جننے وال تھلے ہونگے اللہ دے نام اعمال وچ اونیاں نیکیاں پا دیں گے۔ انا وکافل الیتیم، میں اور یتیم نال محبت کرنے والا، انہوں کھانا کھلان والا، او دے نال پیار کرنے والا، او دی تعلیم دے اخراجات اٹھان والا، او دے سارے معاملات ویکھن والا کل قیامت دے دن نبی پاک دے نال ہوئے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم، جدوں باپ دنیا تو ٹر جاندے نے یتیم در بدر ہو جاندے نے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر یتیم نو تھکا نہ دے آجے، یتیم نو چڑکا نہ مارے آجے، جنہ دے ماں پیو موجود نے انج عید دا دن ہوندہ ہے، انج بچے اپنے ماں باپ دیاں گودیاں اندر کھیل دینے، مگر یتیم جیڑا ہے وہ انج ویکھ رہے ہیں تے بے بس سے۔ او نہ یتیماں نو دیکھو کہ جنہ یتیماں دا کوئی پرسیان حال نہیں، چاچا ادھروں چبیڑا مار رہے ہیں، تایا ادھروں چبیڑا مار رہے ہیں، ملے دار ویسے گالیاں کر دے بہنے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا یتیم نال پیار کرے، یتیم نال محبت کرے، کل قیامت دے دن میرے نال جنت چھوئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ رب العالمین قرآن نازل فرما رہے ہیں اور قرآن دے اندر اعلان فرما رہے ہیں ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ یتیم دا مال نہ کھایا جے، یتیم دا مال کھاؤ گے سمجھو کہ جہنم دی آگ اپنے پیٹ اندر پا رہے ہو۔ اپنے ایمان دسو ہاں کہ ساڑھے اس معاشرے دے اندر ادھروں بچے یتیم ہو گئے نے، او دے مال چو کل کر رہے ہیں، ساتہ کر رہے ہیں، تیجا کر رہے ہیں، چالیا کر رہے ہیں، اے یتیم دا مال اپنے پیٹاں چ بھر رہے ہیں۔
اللہ دی قسم جو کہ کہنا برسرے ممبر ہیں باوضو ہیں قرآن پاک اگے پہ ہے کسے دے اتے کوئی تانا تشنی نہیں کسے دی دل آزاری نہیں اللہ دی قسم ہے وے اے دا مقصد ہے وے کہ تسی دنیا دے اتے نیک عمل کر کے جہنم تو بچ جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہر خطبے دے اندر پڑھے ہے کلو بدعت ضلالہ وکلو ضلالت فی النار دین دے اندر جیڑا بھی نواں کام کڈو گے کوئی سالگرہ منا رہا ہے کوئی کل کھا رہا ہے کوئی جمعراتاں کھا رہا ہے کوئی چلیسواں کر رہا ہے کوئی کچھ کر رہا ہے کوئی عید میلاد النبی منا رہا ہے دین دے اندر نویاں رسماں کڈیاں نے اللہ دی قسم ہر بدعت جہنم دے اندر جائے گی اسی ہے عجمی اسی عربی سننے ترجمہ نہیں پڑھ دے ہر خطبے دے اندر کلو بدعت ضلالہ وکلو ضلالت فی النار اللہ دے پاک پیغمبر فرمان دینے ان اول الناس بی یوم القیامہ اکثرہم علی صلاۃً کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر وہ بندہ میرے نال ہوئے گا جیڑا میرے اتے سب نالوں زیادہ درود پڑھ دارے ہے درود پڑھو ضرور پڑھو لیکن مسنون پڑھو جیڑا درود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام نو سکھایا ہے او درود پڑھنا چاہیے او درود پڑھو گے اپنے کولوں بناوٹی درود پڑھو گے بجائے ثواب دے گناہ کھٹو گے اللہ فرمان دینے وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولِ جیڑا اللہ دے قرآن دی مننے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین دی مننے گا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولِ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحین وحسن اولئک رفیقا جیڑا اللہ دے پاک پیغمبر دی اطاعت و فرما برداری کرے گا کل قیامت دے دن جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ہوئے گا اللہ قرآن و سنت دے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ